او ابو بکر و عمر دی شان لوگو کیوے بیان ہوئے کیوے بیان کرا عثمان و علی دی عظمت تو لکھ جان ہوئے قربان کرا ہجے سارے نہیں بولے او ابو بکر عمر دی شان لوگو کیویں بیان ہوئے کیویں بیان کرا عثمان علی دی عظمت تو لکھ جان ہوئے قربان کرا ویسے تے سارے موتی ہیرے نے آقا دیاں اکھیاں دے تارے نے اصحاب نبی دے پیارے نے اصحاب نبی دے گج کے جیڑا نہ بولے گا میں سمجھاں گا صحابہ دا دشمن ہے او اصحاب نبی دے پیارے نے اصحاب نبی دے پیارے نے او کی شان دسا امی عائشہ دی او تو زبان درازیاں کرنا ہے امی عائشہ دے بارے سن لے ذرا امی عائشہ دی شان الحدیث کو سن لے او کی شان دسا امی عائشہ دی او جی دی شان دے وچ قرآن ہویا او جی دے در